حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. مختصر حمد و ثنا اور درود و سلام نے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، اللہ سبحانہ و تعالی دا ساڈے اوپر بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنایا ہے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم یہ ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء دا غلام بنائے ہیں صلی اللہ. اڑی ایکو ہے نا، ایکو مگر آواز انہوں بالکل ختم کر دے، صاف سادی بالکل ٹھوس آواز، بالکل ٹھوس، بالکل سادی اور صاف آواز. حضرات دی وقار، آج دا یہ تبلیغی اصلاحی پروگرام جو خالصتاً اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، اور تسی احباب اپنیاں مصروفیات دے وچوں وقت نکال کے اس مقام تے جمع ہوئے. دعا ہے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڑا سب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. آمین. ذرا اونچی کہہ لو مختصر جہا پروگرام ہے. ایک تقریر تساں سنی ہے تے تھکے انج پے ہو جویں 3 دن ہو گئے نے تانوں جلسہ سن دیاں، بڑے تھکے اور بڑے پریشان تے بڑے ڈرے ڈرے بیٹھے ہو. یہ کوئی اچھی بات نہیں. اللہ دا دین سنن واسطے، قرآن و حدیث دیاں باتاں سنن واسطے جمع ہوئے ہو. ذرا بیدار ہو کے جم کے بیٹھو. اللہ تعالیٰ قرآن و سنت دیاں باتاں دھیان نال سن کے سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے. اور ویکھو نا پیچھے نکر جے منہ دیتا ستا ایک ببر شیر، ماشاءاللہ ماشاءاللہ. سواں دیو جن جاگ دے نے ہیں جی. تے جڑے باہر بیٹھے ہو وہ پاویں باہر ہی ٹر جو، اللہ خیر کرے. اللہ تہاڈی انج دی محبت بھی قبول فرمائے. انج دی بڑی قبول ہوئے گی. حضرات ذرا غور فرماؤ، میں بڑے اختصار دے نال محبت دا پیغام تساں احباب تک پہنچانا چاہنا. 2-3 دنوں تو گلے تے بڑا اثر ہے سفراں دا اور پروگراماں دا، لیکن میں دعا کرنا اللہ تعالیٰ اپنی رحمت دے نال اج دی اس ملاقات نو قرآن و سنت دی یادگار محفل بنان دی توفیق عطا فرمائے. میں جو آیت کریمہ تھوڑے سامنے تلاوت کی تھی، یہ اندر اللہ سبحانہ و تعالی نے 2 کماں دا حکم دیتے ہیں. 2 کماں دا حکم دیتے ہیں. پہلا کم یہ ہے کہ اے ایمان والو، اللہ دے کولوں ڈر دے رہنا، اور اس مالک دے کولوں انج ڈرنا جویں ڈرن دا، جویں تسی ڈرے بیٹھے ہو. ماشاءاللہ چلو بس کرو، توجہ میرے بل. اللہ دے کولوں انج ڈرنا ہے جویں ڈرن دا حق ہے. اور دوسرا کم وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، جدوں بھی تانوں موت آئے تے مسلمان بن کے مرے آ جائے. ایک کرن والا کام ہے مسلمان بن کے مرنا، مسلمانی والی موت مرنا. اور جدوں موت آئے تے مسلمان ہونا، دعا کرو اللہ مسلمانی والی موت نصیب فرمائے. یہ دعا کریا کرو، کوشش بھی، محنت بھی اور دعا بھی. مومن موت مانگدا نہیں،
مومن بندہ موت بولو تو سی مومن موت مانگدا تے دوجی گل بھی دس دیو مومن موت کولوں مومن موت مانگدا بھی نہیں تے موت کولوں. اور ایک اور بات یاد رکھنا کتنی بھی تکلیف ہوئے بیماری ہوئے مصیبت ہوئے آزمائش ہوئے پریشانی ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے موت منگن تو موت نہیں منگنی. مومن موت مانگدا بھی نہیں اور موت کو ڈردا بھی نہیں لیکن اے ضرور کہندا ہے اے اللہ سانو زندگی شہادت والی دے اور موت شہادت والی دے دے. پتہ ہے مرنا تے ہے دنیا تو جانا تے ہے سارے رہنا کسے نے نہیں لیکن حضرات فیصلہ خاتمے تے ہونے اخیر چنگی ساری زندگی چنگی جے اخیر پیڑی ساری زندگی بری شمار کیتی جائے گی. اور میں توحید کے اندر ایک حدیث مبارکہ صحیح بخاری دی تو سامنے رکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے نال ایک غزوے دے اندر شریک اے بزرگاں نو جھکا دیو جڑے ٹول آ کے بیٹھے توجہ ہے ماشاءاللہ. میں تواڈے واسطے نا کوئی محبت دے جذبات ہمدردی دا پیغام اور سینے چ دکھ اور درد تواڈے واسطے لے کے آیا. ایک شخص بھی محروم نہ جائے جڑے آئے ہو اپنی جھولیاں مالک دی رحمت نال بھر کے لے جانا. اللہ دھیان دے نال سنن دی توفیق عطا فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوے دے اندر شریک نے اور صحابہ کرام نے ویکھیا ایک مسلمان صحابی بڑی قوت دے نال بڑی جواں مردی دے نال اور بڑی طاقت دے نال بڑی استقامت دے نال تلوار چلا رہے ہیں اور کافراں دیاں گردناں اڑا رہے ہیں کفار دیاں لاشاں دے ڈھیر لگا رہے ہیں. صحابہ کرام نے ویکھیا اش اش کر اٹھے رشک آیا بلے بلے ہو گئی واہ یا رسول اللہ اے جڑا فلانا بندہ ہے انہیں تے کمال کر دیتی. اللہ دے رسول اے تے جنت لے گیا اے تے کامیاب ہو گیا اے تے فوز و فلاح دا مالک بن چکے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دیاں گلاں سنیاں تے نال ہی فرمایا اے جڑا کافراں دیاں گردناں اڑا رہا ہے اے جنتی نہیں بلکہ جہنمی. صحیح بخاری اے بندہ جہنمی. صحابہ حیران ہوئے متعجب ہوئے. اللہ دے رسول دا جذبہ اللہ دے رسول دی جرت استقامت لیکن دسن والے نے دس چھڑیا. صحابہ دیاں نظراں لگ گئیاں آخر گل کیے وجہ کیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دے بارے اتنی بڑی بات فرما دیتی. صحابہ ویندے نے پے تے اوہی ہویا ایک کافر نے حملہ کیتا اس مسلمان تے زخمی ہویا اپنے زخماں دی تکلیف برداشت نہ کر سکیا اپنی تلوار نو اپنے سینے نہ لگایا اور دستی مٹھی تلوار دی زمین تے لگائی سینے دا پار پا کے تلوار اپنے سینے چو آر پار کر لی. زخمہ دی تکلیف تو تنگ آ کے خودکشی کر کے جہنم رسید ہو گیا. فیصلہ خاتمے تے ہویا. زندگی بڑی شان والی زندگی بڑی جرت والی زندگی جہاد والی زندگی نیک اعمال والی لیکن خاتمہ پیڑا ہو گیا خاتمہ برا ہو گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اگے فرمایا میرے صحابہ کئی بار ویندے ہو تسی بندہ بڑا نیک ہوندا ہے بڑا زاہد عابد متقی پرہیزگار ہوندا ہے لیکن حقیقت دے اندر فإنہ من اہل النار وہ بندہ جہنمی ہوندا ہے. اور بعض اوقات ایسا ہوندا ہے بندہ بڑا بے ایمان کافر گناہگار اللہ دا نافرمان تے اللہ دا باغی تسی اودیاں کرتوتاں ویکھ کے فیصلہ سنا دیندے ہو اے تے پکا جہنمی ہے اے تے پکا دوزخی ہے. فرمایا نہیں
حقیقت دے اندر فَإِنَّهُ مِنْ أَهْلِ الْجَنَّةِ حقیقت دے اندر بندہ جنتی ہوندا ہے. اور صحیح بخاری دے ایک دوسری روایت دے اندر ایسے بات دی وضاحت ایک طوائفہ فاحشہ بدکارا تے کنجری عورت جن نے ایک پیاسا کتا ویکھیا لوگوں اپنی جتی دے اندر کھوہ چو پانی کڈ کے پیاسے کتے نو پیا. اللہ کہندے نے ایک ادا پسند آ گئی اساں زندگی دے گناہ مٹا کے اپنی جنت دی مہمان بنا لیا ہے. خاتمہ فیصلہ خاتمے تے ہوئے گا اور فرمایا انما الاعمال بالخواتیم. جویں صحیح بخاری دی معروف حدیث ہے نا انما الاعمال بالنیات عملہ دا دار و مدار نیت ہے. اسی طرح صحیح بخاری شریف کے اندر حدیث مبارکہ انما الاعمال بالخواتیم عملہ دا دار و مدار خواتیم یعنی خاتمے تے ہوئے گا. خاتمہ چنگا سونیا زندگی چنگی جے خاتمہ برا زندگی دا پٹھا بہ جائے گا. اس واسطے زندگی نالوں زیادہ فکر کرنی ہے خاتمے دی. اور دعا کر لو اللہ ساڈا خاتمہ چنگا کر دے اللہ ساڈی اخیر چنگی کر دے. حضرات توجہ ہے تسی مشتاق صاحب ایتھے اوتے ایتھے لاگے آ جاؤ اللہ تہاڈی محبت قبول فرمائے. خاتمہ چنگا زندگی چنگی. اور غور کرے آج سانو تے پرواہ کوئی نہیں نا. کوئی بزرگ سو گئے گوڈے چھڑا دیو تے جگا دیو. توجہ میرے وال اج نہیں گل پڑنی چاچا جی ادھر دھیان رکھے آج میرے وال. زندگی دا دار و مدار اور عملہ دا دار و مدار انسان دے خاتمے تے ہوئے گا. اور سانو تے پرواہ کوئی نہیں فکر ہی کوئی نہیں. میں تانوں دسن لگیا قرآن دے وچوں اللہ دے نبیاں نو فکر لگی ہے کا دی خاتمے دی. اللہ دے نبیاں نو فکر لگی ہے. ذرا غور کرے ہو. اور ایک بات عقیدے دی بڑی اہم جڑا ہے بڑا نقطہ عرض کرنا چاہنا. اللہ نبی او ہے کہ جنوں پتا ہے میرا خاتمہ چنگا ہے. نبی دا خاتمہ برا ہو ہی نہیں سکتا کیونکہ نبوت مل گئی ہے. ہن موت تے آ سکتی ہے پر نبوت واپس نہیں جا سکتی. حضرات عقیدے دی بات دھیان دے نال جنوں ایک بار نبوت مل جائے پھر قیامت تک وہ کول نبوت واپس نبوت نہیں لئی جاندی. نبوت دی نسبت نبوت دا عہدہ تے منصب اس نبی دے نال لازم ہو جاندا ہے. نبوت دا عرصہ اور مدت ادھے اندر عقید ہے کہ اس نبی دی زندگی تک او دی نبوت دا عرصہ اور او دی مدت یا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے آن تک سارے نبیاں دی نبوت دی مدت اور عرصہ ہے. لیکن نبوت دی نسبت نبی دے نال جڑی رہے گی. نبی نو پتہ ہے میرا خاتمہ نبوت تے ہوئے گا. لوگوں کائنات دا ایک کوئی عہدہ تے ایک کوئی منصب ہے جڑا ایک بارا کسی نو دے دیتا جائے پھر واپس نہیں لیا جاندہ. عمارتاں ملدیاں بھی نے واپس لئیاں بھی جاندیاں نے. اج کئیاں کول ہیں کل نہیں ہون گیاں انشاءاللہ. عہدے اج کئیاں کول ہیں وزارتاں اج کئیاں کول ہیں کل نہیں ہون گیاں. دنیا دا ہر عہدہ تے منصب ملدا بھی ہے واپس خوش بھی جاندہ ہے. تلک الایام نداولھا بین الناس اور وتعز من تشاء وتذل من تشاء. حضرات عروج نو زوال ہوندا ہے لیکن کائنات دا ایک کوئی عہدہ تے منصب ہے ایک ورا جنوں مل گیا پھر کدی واپس اینی بات سمجھ آ گئی پھر واپس نہیں لیا جانا. ہن میں فکر دسن لگیا نبیاں دی جبکہ پتہ ہے معصوم عن الخطا ہاں اللہ نے گناہ اور معصیت نو میرے تو دور کر دیتا ہے. میرا خاتمہ چنگا ہونا ہی ہونا ہے لیکن اس کے باوجود نبیاں دی فکر خاتمے واسطے کس قدر بےتابی ہے اور کس قدر دل دے اندر اس بات دی جستجو تے آرزو ہے اللہ ساڈا خاتمہ چنگا کر دے بھی. اور نبیاں دی فکر سنیا جے نبی ہر نبی سعید ہے یعنی سعادت والا. لیکن اج میں تواڈے نال سب تو پہلو ایک ایسے نبی دی ملاقات کروان لگے ہاں جدی سعادت بڑی بے مثال تے با کمال ہے. سعادت کی ہے آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی نبی تے پردادا بھی نبی. سبحان اللہ. کوئی چھوٹی سعادت ہے
ادھر توجہ میرے وال، اور جوان ویرو پیچھا ادھر دھیان کرو میرے وال. آپ بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی، پردادا بھی نبی، اتنی سعادت والا پیغمبر. اور صرف دین نہیں، اللہ نے دنیا دیتی تے انتہا کر دیتی، نبی بھی ہے، وقت دا بادشاہ بھی ہے. سبحان اللہ. یہ سمجھو سر دے اتے تاج نبوت ہے اور پیروں دے نیچے تخت حکومت ہے، لیکن اس دے باوجود جناب یوسف علیہ السلام دی فکر کیے، حضرات طلب کیے، اور فکر کا دی لگی ہے. ہاتھ اٹھا کے عرض کرتے نے، آندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث. سبحان اللہ. میں تواڈے حالات ویکھ کے پڑھ رہا ہاں. سبحان اللہ. تسی نہ پڑھو، مینوں پڑھن دیو. سبحان اللہ. اللہ ہی حافظ ہے، اللہ دی سپرد معاملہ ہے. قرآن سنن نو دل کردا جے؟ ایمان نال دسیو دل کردا ہے؟ میں تانوں قرآن سنان آیا، جے دل کردا ہے تو سناواں گا، نہیں دل کردا تے میں مسلط نہیں کرنا، دھکے شاہی نہیں کراں گا. تے اللہ دی ایک ریت ہے، اللہ کہندے نے تو میریاں دھیان نال سن، میں تیریاں دھیان نال سنا. مولانا عبد الرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالی بڑے بیمار نے، دعا کرو اللہ شفا عطا فرمائے. حضرت صاحب فرمایا کرتے نے، اللہ کہندے نے تو میریاں سنن دی عادت پا لے، میں تیریاں سنن دی عادت پا لواں گا. اللہ دیاں سنیاں جے دھیان دے نال حضرت یوسف علیہ السلام دیاں گلاں رب کائنات نے قرآن بنایا ہے، اللہ دی کلام بن گئی. آمین رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمہ. اے جے گل منگن والی، توفنی مسلمہ والحقنی بالصالحین. آمین. اے میرے پروردگار، اے میرے اللہ، میں تیرے کولوں منگن لگیا. اللہ دے نبی دے منگن دا انداز ویکھیا جے، میں قربان جاواں. لوگوں منگیا بھی، منگن دا طریقہ بھی دسیا ہے، انج منگیا کرو رب کولوں. آندے نے ربا سونیا مینوں تو بادشاہت عطا کیتی، اللہ تیرا بہت بڑا احسان. وعلمتنی، اللہ تو مینوں علم عطا کیتا ہے، تیرا بہت بڑا احسان ہے. حکومت دیتی، نبوت دیتی، اللہ دو بہت بڑے انعام کیتے نہیں. دو شیواں بن منگیوں دیتیاں، دو میں منگن لگیا، مینوں منگویاں عطا کر دے. تے منگیا تے کی منگیا ہے؟ شام کوٹیو، الہابادیو، اردا گرد تو آنے والے، قرآن و سنت دے پروانیو دیوانیو، رب دے نبی نے منگیا تے کی منگیا ہے؟ آندے توفنی مسلمہ. اللہ جدو مینوں موت آئے میں مسلمان ہوا. اللہ جدو مینوں موت آئے، جدو میرا خاتمہ ہوئے، میں تیرا تابع فرمان ہوا. اللہ تیری نافرمانی دی موت نہیں منگدا، اللہ تیرے حکماں دی عدولی والی موت نہیں منگدا. اللہ موت دیوی اپنی فرما برداری والی، اللہ موت دیوی اپنی مسلمانی والی. اللہ خاتمہ چنگا کر دے، اللہ میری اخیر چنگی کر دے. میں قربان جاواں تے پڑھ پوتا ہے. لوگوں پڑھدادے دی کی کیفیت، جد الانبیاء خلیل اللہ، اولو العظم پیغمبر، رب دا خلیل پیغمبر اور جد الانبیاء پیغمبر. میں صدقے تے قربان جاواں، رب دے خلیل دی فکر سن لے آجے. حضرت یوسف آندے نے اللہ مسلمانی والی موت، اللہ دے خلیل منگن لگے. اللہ کہندے نے ابراہیم میرا گھر بیت اللہ تعمیر کر دے. بیت اللہ بنن لگ پیا، باپ مستری بن گیا، بیٹا مزدور بن گیا. میں اس مستری تے مزدور دے پیران دی خاک تو کائنات دے انجینئر قربان کر دیا. اللہ دا گھر بیت اللہ تعمیر کر دینے پہ باپ تے بیٹا دوویں لگے نے. بیت اللہ بن گیا، اللہ راضی ہو گیا ہے. بیت اللہ بڑھا کے اپنا عمل پیش کیتا، ربنا تقبل، ربنا تقبل منا
इन्नका अंतस समीउल अलीम। अल्लाह अमल कबूल कर ले, अल्लाह दे सामने अपना अमल पेश किया है, अल्लाह ने वेख्या है, अल्लाह राजी हो गया, बड़ा ही राजी होया। रब दे खलील ने मौका तो फायदा उठाया, अल्लाह राजी हो गया है, ते क्यों ना मैं इस मौका तो फायदा उठावां और कुछ मंग लवां, जो मंगांगा मिल जाएगा। अल्लाह दे कोलों कई दुआवां कीतियां, 5-6 दुआवां करदे ने, उन्हां दे विचों अपने वास्ते अपनी औलाद वास्ते भी एक दुआ की थी, अपने वास्ते मंगया है, अपनी औलाद वास्ते मंगया है। रब दे खलील ने की मंगया? अल्लाह सोनिया जड़ा मेरा पुत्र इस्माइल है इनू MNA बना दे, अल्लाह जड़ा इसहाक है इनू MPA बना दे, एक पुत्र नू सेनेटर बना दे, एक पुत्र नू वजीर बना दे, एक पुत्र नू बशीर बना दे, एक नू डॉक्टर ते इंजीनियर बना दे। लोगों मंगया अपने वास्ते, अपनी औलाद वास्ते, ते की मंगया गौर करे आजे। अगने रब्बाना वजअलना मुस्लिमीन लका, नहीं बोल दे की मसला है, जी पढ़ो सुभान अल्लाह। रब्बाना वजअलना मुस्लिमीन लका व मिन दुर्रियतिना उम्मतन मुस्लिमतन लक मुस्लिमतन लक। अल्लाह सानू भी ते साडियां औलादां नू भी अल्लाह सच्चा मुसलमान बना दे। की बना दे? तो क्या कौन रहा है? नबी। सुभान अल्लाह। नबी कह रहे अल्लाह मुसलमान, असी सिर्फ मुसलमान ही नहीं बल्कि इस्लाम दे पूरे ठेकेदार। और पता की समझ रहे हैं? पूरे जनाब इन्हां 5 मरला स्कीम के अंदर, पूरे शामकोट के अंदर, पूरे कसूर के अंदर मेरे तो वड्डा मुसलमान, अल्लाह ही खैर करे, इस कदर दावा है। लेकिन उधर नबियां दी की कैफियत है, मैं फिक्र दस रहा नबियां दी। रब्बाना दुआ करया करो तुसी भी, रब्बाना वजअलना मुस्लिमीन लका व मिन दुर्रियतिना उम्मतन मुस्लिमतन लक व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। अंदर अल्लाह सानू भी साडियां औलादां नू भी की बना दे? अल्लाह मुसलमान बना दे, अपना ताबे फरमान, अपना ताबेदार बना दे। अल्लाह सोनिया सानू मुसलमान बना दे। मोबाइल विच भरी जांदा भी चल हुण सवेरे सोण ही लैणा, आप सौ के सुनदा पिया। मोबाइल मेरे वाले अखां बंद ने, इंज नहीं काम बनेगा। सोने ध्यान करे आज मुहब्बत ते प्यार दे नाल मुसलमान बन जाइए। दुआ भी करनी है, कोशिश भी करनी है, मेहनत भी करनी। अल्लाह सानू भी साडियां औलादां नू भी सच्चा मुसलमान बना दे। दुआ करया करनी है। अज तो बाद बिलाल आगा अल्लाह सानू भी साडियां औलादां नू भी वैसा मुसलमान बना जैसा तू वेखना, जैसा तू वेखना चाहना है वैसा मुसलमान बना दे। एक ते असी मुसलमान हजरात, साडी मुसलमानी एदा नाम मुसलमानी नहीं। उदखुलू फिस्सिल्म काफा, सिर तो लेके पैरों तक इस्लाम दे रंग विच रंग जाओ, एदा नाम है मुसलमानी। तेरा दिल भी मुसलमान हो जाए, तेरी जुबान भी मुसलमान हो जाए। तबलीगी इस्लाही प्रोग्राम हुण जरा गौर करदे जाना। आओ अपनी ते तुहाडी इस्लाह दा पैगाम देंदा जावां। अल्लाह सानू सारियां नू इस्लाह दी तौफीक अता कर दे। मुसलमान बन जाना सोहणिया, दिल भी सफर ते हज़र मुसलमान हो जाए, तेरी तिजारत मुसलमान हो जाए, तेरी इबादत मुसलमान हो जाए। गल करम दा माना की है? कोई बंदा तेरी दुकान ते आए, तेरी तकड़ी दसे बंदा मुसलमान है। कोई बंदा जनाब तेरे नाल लैन देन दा मामला करे, तेरा किरदार दसे बंदा मुसलमान है। कोई बंदा तेरे नाल आके गलबात करे, सोनिया तेरी जुबान दसे, तेरी गुफ्तार दसे, बंदा मुसलमान है। तेरे घर शादी होए इंज खुसरे नचण, इंज पैसे उड़न, पता लगे बंदा हिंदू है। कौन है? बंदा हिंदू है। बड़े बड़े मजहबी घरां दे अंदर रस्में
رسمے کارڈ چھاپتے ہیں کارڈ رسمے ہیرا ساڑھے شہو پر ایک مسجد اوقاف دی جامعہ مسجد غیر اہل حدیث خطیب اوقاف دی مسجد ہے انہوں دے بیٹے دی شادی دا کارڈ آیا خطیب صاحب دے بیٹے دی شادی دا کارڈ 3 پرتاں نے رسم ہنا برات ولیمہ میں کہا حضرت جی ہے کہ او جی بچیاں نے میں کہا بچیاں نے حضرت صاحب کل قیامت انہیں نہ بچیاں دا ہاتھ ہوئے گا تو آڈا گریبان ہوئے گا تیری رسم ہنا کتھوں آئی تیریاں شادیاں دے اندر تیل تے مہندی کتھوں آ گیا تیری شادیاں دے اندر ہن مایوں مایوں ہے مایوں اون جی سنو نہیں جلائیں گال کڈی مایوں اللہ معاف فرمائے اور لوگوں رسمہ ہندوؤں دیاں شادیاں مسلمانہ دیاں نہیں سنیا تیری شادی دسے بندہ تیریاں خوشیاں دسن بندہ مسلمان تیری غمی دسے بندہ مسلمان وین نہ ہو رون سے آپے پٹن ماتم نہ ہوئے تیری غمی دسے بندہ مسلمان ہے تیری زندگی دا ایک پہلو دسے بندہ مسلمان ہے مسلمان بن کے رہنا پھر خاتمہ مسلمانی تے ہوئے گا پھر خاتمہ چنگا ہوئے گا کوشش کرے آجے کوشش کا دی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مسلمون لوگوں مسلمان بن کے مرے آجے میں اللہ دا واسطہ دے کے کہنا مسلمانی والی موت دی کوشش کرے آجے مر جان ہے رہنا کسے نے نہیں حضرت شیخ القرآن دی دعوت فکر شیخ پورے دے اللہ دے فقیر دی محبت موتی آدھے نے نہیں رہنا یار اور کنہ پلے کھیاں چے لگا پھرنے نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا ہی محل منارے آنے چھپ جانا ہی چنا تارے آنے ایک دم دا بس بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرائے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرائے اپنے خاتمے دی فکر کر لینا اور میں وینا پیا دنیا دا نظام بندا کیے آندے نے کئی آئے تے کئیاں کئی آئے تے کئیاں آنا آئے جس کلیا اوس بلانا آئے تینو تیرے آئی ٹوئے وچ تینو تیرے آئی ٹوئے وچ پاؤنا آئے آج جسا کیڑیاں کھانا تیرا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھر آئے میرے جوان ویرا اجے غلط فہمی دے اندر نہ رہنا کسے خوش فہمی چے نہ رہنا اجے میں جوان ہاں اجے تے چٹے آنے نے اجے تے دند پور جھڑ چڑھ جان گے اجے تے جناب کمر جھک جائے گی اجے تے بڈھیاں ہونے پھر جا کے کتے موت آنی ہے نہیں سونیا کوئی پتہ نہیں نمبر جوانی دا لگ چکے ہے کوئی پتہ نہیں نمبر بھرپور جوانی دا لگ چکے ہے اور حضرت شیخ القرآن دے دعوت فکر پیش کر رہے ہیں آدھے نے ایتھو ترن جنازے جاندے نہیں جنازے لتاں ٹوٹ گئیاں 1975 دے اندر ایکسیڈنٹ ہویا لتاں دوویں ٹوٹ گئیاں اللہ دے فقیر دیاں رب دا دین سنا کے ہوندے سن پے اللہ نو منظور لاہور اسپتال دے اندر داخل دوواں لتاں نو پلسٹر لگیا تے اوتھے ہی فون چلا گیا آندے نے شیخو پورے فون گیا حضرت جی تہاڈا چھوٹا بیٹا یعنی میرے چچا حبیب الرحمان رحمت اللہ علیہ حضرت تہاڈا چھوٹا بیٹا سویرے سویرے ٹریکٹر لے کے ریلوے لائن کراس کرن لگیا دھند سی سرگی دا وقت سی ٹرین آئی ہے حادثہ ہو گیا وجود دے ٹکڑے ہو گئے ہسپتال دے اندر نے پہلوں لتاں ٹٹیاں نے تے پتر لک بھی توڑ گئے پتر کمر توڑ گیا جنازے تے آنا پیا میرے والد صاحب نال آندے نے اسی نال سا
جدوں اسی پنڈ پہنچے بولیاں والا ڈیرا جنازے تے سارے مسلکاں دے مولوی ٹانگے بھر بھر کے آئے، بڑی توحید بیان کردا ہے، بڑا توکل بیان کردا ہے، بڑا صبر دا درس دیندا ہے۔ اج وینے ہاں پتر لک توڑ گیا ہے، اج اپنے صبر دی کی کیفیت ہے، اپنے توکل دا کی حال ہے۔ مولوی سارے گرد نے، لوگاں دی جڑی ہے نا صبر او دے بندھن بڑی مضبوطی دے نال، بڑی مشکل دے نال لوگاں نے اپنے صبر دے بندھن جڑے نے او بننے نے، تے جناب لوگ نظارہ ویندے نے پئے۔ ہن جدوں شیخ القرآن نے اپنے بیٹے دے وجود دے ٹکڑے ویکھنے نے، اے دے صبر تے توکل دی کیفیت کی ہوئے گی؟ آندے نے چار پائی لے آندی، خون جیڑا ہے او کفن دے وچوں وی رسدا اے پیا، وجود دے ٹکڑے چہرہ دکھایا تے کٹیا پٹیا چہرہ ویکھیا نا تے نگاہ آسمان وال کر کے ایک کوئی گل کیتی، آندے نے جویں تو راضی اوویں میں راضی، جویں تو راضی اوویں میں راضی۔ اور لوگوں میرے جوان ویرو اس موقع تے کی فل بدی جملے پڑے، آندے نے ایتھوں ترن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا، ایتھوں ترن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا، اے پٹڑے تے لیراں جسم دیاں بس روے نشان سریراں دا، ایتھے رونا پاوے شہزادیاں نو اتے مندائی حال وزیراں دا، تدبیراں دے چارے نہیں چلتے جدوں تیر وجے تقدیراں دا، ککھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا، اے آندی دس دی سبنا نو مڑ پن دیے کان بنیرے دا، تے مالک جا پیندے قبری نے دھر وجدائی وس دے ڈیرے دا، جد کامائی واسا کرنا ہے کی چا محل اچھیرے دا۔ شام کوٹی ہو ایک اور گل یاد آ گئی، والد صاحب فرماندے نے جدوں اللہ نے روح بصحت کیتا، تندرستی دیتی، تے سب تو پہلا جلسہ بھلا کتے کیتا سی؟ یاد ہے؟ کسی نے بابیاں نو یاد ہونا ہے، پتہ نہیں یاد ہے کہ نہیں، 1976 دی گل، ربانی صاحب نے یاد ہے، سب تو پہلا جلسہ شام کوٹ مولانا محمد رمضان صاحب لین واسطے گئے۔ کتاب وچ لکھیا ہے مولانا عطاء الرحمان صاحب تایا جی نے، بزرگاں دی حالات زندگی، شام کوٹھی ہو تسی تے زیادہ توجہ کرو اور اس پیغام نو اپنے دل وچ بٹھاؤ۔ میرے جوان ویرا کسے خوش فہمی چ نہ روی، کوئی پتہ نہیں تیرا ٹکٹ جوانی دا کٹیا جا چکی ہے، کوئی پتہ نہیں میرے چھوٹے بھائی تیرا ٹکٹ بچپن دا کٹیا جا چکے ہے، میرے بزرگ کوئی پتہ نہیں تیرا ٹکٹ کدوں کٹیا جا چکے ہے، اس بھلیکے چ نہ رہنا، اس واسطے موت آنی ہے، اپنے خاتمے دا فکر کر لینا، دعا بھی، کوشش بھی، محنت بھی، فکر بھی، اللہ خاتمہ چنگا کر دے، اللہ اخیر چنگی کر دے، اپنے واسطے بھی، اپنی اولاد واسطے بھی کی منگنا ہے؟ ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ سانو بھی سڑیاں اولاداں نو بھی مسلمان بنا دے، اولاد دا فکر ادرا غور کرے۔ آج گل نبیاں دی سنا رہے ہیں، اللہ دا ایک نبی ہے، آخری وقت ہے، موت دا وقت آ گیا ہے، جان نکلن لگی، آخری سا لیندے نے پے، اپنے پتراں نو بلا لیا، پتراں نو کول بٹھایا، 11 پتر اللہ نے عطا کیتے۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام نو پتر لاگے بہ گئے، اللہ نے قرآن بنا کے جناب یعقوب
याकूब दी मौत दा मंजरनामा आमिना दे लाल दे सीने ते नाज़िल कीता है। फरमाया अम कुंतुम शुहदा इज़ हज़र याकूब अल मौत इज़ क़ाल लिबनीह मा तअबुदून मिन बादी क़ालू नअबुदु इलाहका व इलाह आबाइका इब्राहीम व इस्माईला व इसहाका इलाहम वाहिदा व नहनु लहू मुस्लिमून। एक बारी फिर पढ़ लो। हज़रत याकूब अलैहिस्सलाम दी मौत दा वक़्त पुत्रां नूं बुलाया है, कोल बिठा लिया। एक गल दसिया जे कुरान सुन के किते थकदे ते नहीं पे? कुरान सुनने नूं दिल करदा जे? सारे नहीं बोले। कुरान सुनाई जावां, तवज्जो रहेगी इंशाअल्लाह। पुत्रां नूं कोल बिठाया है, आखिरी वक़्त, आखिरी नसीहतां वसीयतां हज़रत याकूब अलैहिस्सलाम दियां बेटे कोल बह गए ते पुत्रां नूं बिठा के हज़रत याकूब अलैहिस्सलाम आखिरी गल्लां की करन लगे। ओ वड्डिया पैली तेरी हूं, उन्हें कहा दुकाना तेरिया नहीं, और फलाने और जड़ा हाथा है वह तेरा है, और जड़ा प्लाट है वह तेरा है, मकान तेरा है जी। फलाना प्लाट कुड़ियां नूं दे दे, बल्कि इस पासे तो आंदा ही कोई नहीं खैर नाल कुड़ियां, ये तो जरूरी कोई नहीं। क्यों जी? सानू कई आके आंदे ने रबानी साहब मौलाना सानू आके आंदे ने कारी साहब जे भैन आप ही अपना हक छड़ दवे, जे बेटी आप ही अपना हक छड़ दवे तो फिर की ख्याल है? बड़े ताज्जुब दी बात है सोहणिया, सीधा क्यों नहीं कहंदा? तू घर च हालात ही ऐसे बना दिते ने, भैन नूं पता है बेटी नूं पता है जे मैं अपना हक ले लिया तो मेरे वास्ते बाप दा दरवाजा, हालात ऐसे बना दिते। मेरे भाई मेरे बुजुर्ग मेरे वीर याद रखी, बेटियां दा हक ना खाई, भैणा दा हक ना खाई, कल क़यामत नूं तेरे गले दा तौक बन जाएगा। ते सोहणिया ये भार कल क़यामत नूं तेरे कोलों चुकिया नहीं जाना। दुनिया च अदा करके जाई, ओदे भी बच्चे ने, ओदा भी खावद है, ओनू भी अल्लाह ने पेट लगाया है। क्यों छड्डे? हालात ऐसे ना बनाया कर, माहौल ऐसा ना बनाया कर। लोगों गौर करे, आज आखिरी वक़्त हज़रत याकूब अलैहिस्सलाम दा बाप दी जनाब फिकर औलाद वास्ते दुनिया दी नहीं, जायदाद दी नहीं, वरासत दी नहीं, तकसीम दी नहीं, बल्कि फिक्र की लगी है। आंदे ने ऐ मेरे पुत्रो मैनू इक्को ही गल दसिया जे, तुहाडे मुतल्लिक इक्को ही गल दा फिकर है, मैनू फिकर जड़ा दूर कर दिओ, मेरी टेंशन मुका दिओ। दसो मा तअबुदून मिन बादी, पढ़ लो मेरे तो बाद इबादत की करोगे, मेरे तो बाद दुनिया दा फिक्र नहीं, बच्चियां दे दुनियावी मुस्तकबिल दा फिक्र नहीं, दुनिया दे पैसे रुपये दा फिक्र नहीं, बल्कि कोई फिक्र है मेरे तो बाद इबादत की करोगे। औलाद दे नाल जे सच्चा प्यार ही सोहणिया, औलाद दा हमदर्द है जे तेरे दिल दे अंदर, औलाद दी सच्ची मोहब्बत है, औलाद दी आखिरत दी फिक्र करके जा, औलाद दी आखिरत सिद्धी करके जा, आखिरत संवार के जाई। मा तअबुदून मिन बादी, मेरे तो बाद इबादत की करोगे। अगे पुत्र बोले, नबी दी तरबियत बोली, क़ालू नाबुदु इलाहका व इलाह आबाइका इब्राहीम व इस्माईला व इसहाका इलाहम वाहिदा इलाहम वाहिदा। अब्बा जी साडे मामले दे अंदर फिक्र ना करो, टेंशन ना लवो। अब्बा जी बेफिक्र दुनिया तो जाओ, तुहाडे तो बाद असी इबादत करांगे तुहाडे इलाह दी, तुहाडे आबा दे इलाह दी, इब्राहीम इस्माईल इसहाक अलैहिस्सलाम दे इलाह दी। और ओ इलाह केड़ा? इलाहम वाहिदा, इलाह अल्लाह कल्ला है। इला अल्लाह सारे बोल सकते हो, इला अल्लाह। मैं अल्लाह कहना, तुसा कल्ला कहना है। इला अल्लाह
حضرات یہ مسجد گواہ بن جائے, یہ چھت یہ فرش گواہ بن جائے, یہ پلر گواہ بن جان, اس مقام دا ذرہ ذرہ گواہ بن جائے, یہ ہواواں تے فضاواں گواہ بن جان. اللہ ویکھ لے تیرے بندے تیری یکتائی تیری وحدانیت دا اقرار کردے نے, اللہ گواہیاں دیندے نے, دعائیاں پاندے نے پے الہ اللہ الہ اللہ. حضرات گج کے بولو, جاگ جاؤ, تڑپ جاؤ, سجا ہاتھ چوک کے بولے آجے مشکل کشا اللہ, حاجت روا اللہ. سارے اجے بھی نہیں بولے, مسجد گونج جائے, بگڑیاں بنان والا اللہ, اور ڈبیاں تارن والا اللہ, نفع تے نقصان دا مالک اللہ, صحت بیماری تے تندرستی دا مالک اللہ, عزت تے ذلت دا مالک اللہ. اللہ کلا ہے لگ دے ہاتھ کور گل بھی کہہ لو, ساری دنیا کھان والی اور کھلان والا داتا اللہ, داتا اللہ. تے ترجمہ کیویں بنے گا, اے داتا ایک تے منگتے اے لکھاں دیاں ٹولیاں. سنا دیا کیوں شاعر اسلام سنا دیا. داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں, داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں. غنی میرا اللہ بھر دے, غنی میرا اللہ بھر دے سب دیاں جھولیاں. مسجد گونجی نہیں, اونچی پڑھو, سارے نہیں بولے, جھوم جاؤ سبحان اللہ. بھائی شفاقت آواز نہیں آ رہی, اونچی پڑھو سبحان اللہ. میں صدقے تے قربان جاواں, مولا تیری ذات نرالی, مولا تیری ذات نرالی, نبی ولی سب تیرے سوالی. مولا تیری ذات نرالی, نبی ولی سب تیرے سوالی. جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اونوں خالی. منگتے فقیراں دیاں, منگتے فقیراں دیاں, اوہی سندا اے بولیاں. داتا ایک تے منگتے لکھاں دیاں, لکھاں دیاں ٹولیاں. اور میں قربان جاواں او دی ذات تے سہارے تے جینے پے, تیری آس تے یا رب سائیں دنے راتی اسی جیندے پیاں. کڑی وال ویکھنا منع ہے, کڑی وال ویکھن دی اجازت نہیں. مجھے کنا کو ٹائم 11:30 کی ہو, کچھ بھی نہیں ہویا, کچھ بھی نہیں ہویا, اجے 12 بجے. اللہ کرے 12 نہ وجن, وہ گھڑی دے وجدے رہندے نے. اللہ کرے کسی بندے دے 12 نہ وجن. غور کرے آج تیری آس تے یا رب سائیں دنے راتی اسی جیندے پیاں. تیری ایک توحید دی خاطر منکر اسی سدیندے پیاں. تیری ایک توحید دی خاطر گستاخ اسی سدیندے پیاں. پر ملیائے دوارا ایکو, تڑپ جاؤ اے ملیائے دوارا ایکو, اکھاں جدوں دیاں کھولیاں. اللہ دی اے خدا, اے خدا. اللہ زندہ باد. حضرات توجہ میرے وال, کسے ہور وال ویکھن نو دل کردا, کسے ہور دا بوئا کھڑکاؤن نو دل نہیں جے کردا. نبی دے پتر گواہی دے رہے نے الہم واحدہ, الہم واحدہ. اور لوگوں کون الہ, میں تے محبت دے نال قرآن دا پیغام لے کے, کون الہ؟ رب کائنات دا قرآن اعلان کر رہے ہیں, اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء
أبناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين والحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمین۔ اور ترجمہ حضرت شیخ القرآن دی زبانی آندے نے یارا پوجی او معبود ایکو اوہی داتا او مسجود ایکو مطلوب پاک کدھر چل رہا ہے ایڈی بے وفائی یار باتھ روم جا سکتے ہو اس سے علاوہ کسی نے اجازت نہیں یارا پوجی او معبود ایکو اوہی داتا او مسجود ایکو مطلوب اوہو مقصود ایکو پڑھو لا الہ الا اللہ انو چھڑ کے کتے تو جائینا انو چھڑ کے کتے تو جائینا ایدے نال شریک بنائینا اور کیتی قطری نو اگ لائینا پڑھو لا الہ الا اللہ۔ جناب یعقوب دے پتر کہنے لگے الہ واحدہ ونحن لہو مسلمون۔ ابا جی اسی تواڈے تو بعد سچے مسلمان بن کے رواں گے، اللہ کلے نو الہ مناں گے اور حقیقی مسلمان بن کے رواں گے۔ اللہ سانو بھی سچا مسلمان بنا دے، اپنے واسطے بھی اپنی اولاداں واسطے بھی فکر کرو، محنت کرو اور دعا بھی کرو اللہ ساڈا خاتمہ مسلمانی تے کر دے۔ یہ کیڑی مسلمانی ہے جدا تقاضا اللہ نبیوں دے کولوں کر رہا لوگوں؟ ایک تے میں مسلمان ہاں نا، ایک تے تسی مسلمان بیٹھے ہو۔ یہ مسلمانی اقبال نے کہا سی زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ جو مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ اپنے دل نو مسلمان بناؤ۔ دل ساڑھے دل پتہ کیویں دے نے؟ اذان ہوئی مسجد دے اندر آ گئے، یہ بھی اللہ نے جنہوں نے نصیب کیتا ہے، دعا کرو اللہ 5 وقت تا با جماعت نمازی بنا دے۔ مسجد وچ آئے وضو کیتا تے ٹھیک ہے میں تے انج لگا سا خیر ہوئے، بالکل اجازت سارے میرے ٹر جو اللہ تہاڈی محبت قبول فرما۔ جی میں بھی گل مکان لگے ہاں، آئے وضو کر کے صف دے اندر کھلو گئے تے سنت دے مطابق ہاتھ سینے تے بننے، سنت دے مطابق اپنے پیر موڈیاں دے برابر کھولے، پیر سجے نال بھی جڑ گیا، پیر کھبے نمازی نال بھی جڑ گیا، موڈا سجے نال بھی جڑ گیا، موڈا کھبے نال بھی جڑیا، پر دل نہ سجے نال جڑیا نہ کھبے نال جڑیا۔ کیسی مسلمانی؟ جب تک دل مسلمان نہیں بندہ مسلمان ہو سکتا۔ دل و نگاہ جو مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ یہ تے نمازیاں دی کیفیت ہے نا، جنہ دے پیچھے نماز پڑھنے ہاں انہاں دے بارے بھی دل مسلمان نہیں، دل صاف نہیں۔ نمازاں پڑھی بھی آنے ہاں کیڑے کڈی بھی آنے ہاں، جمعہ دا بیڑا غرق، نمازاں دا پٹھا بہ گیا جاؤ پورے علی وجہ البصیرت۔ میں دلیل نال گل کر رہے ہاں، جس امام دے بارے دل وچ بغض ہے او دے پیچھے نماز، اپنی نمازاں دا پٹھا نہ پایا کر۔ عزت تکریم احترام تے تعظیم مسلمان دی عظمت نو جان پہچان کے ہر مسلمان دے بارے دل صاف کر لو، اپنے دل نو حسد نہ بھریا جے، بغض کینہ عداوت نفرت کدورت اے سارے گند گندگیاں نجاستاں پلیدیاں بدبو اپنے دل وچوں کڈ لو، اپنے دل نو اللہ تے رسول دی محبت نال بھر لو۔ مینوں تے یہی مسلمانی لگدی،
میں تو اینو ہی مسلمانی سمجھنا جے دل وچ کسی مسلمان دے بارے بغض نہیں، حسد نہیں، نفرت نہیں، کدورت نہیں، عداوت نہیں، وہ بندہ مسلمان ہے۔ اور امام کائنات نے کی فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، لوگوں مسلمان ہے ہی ہوئے جدی زبان تو مسلمان محفوظ نے، جدے ہاتھ تو مسلمان محفوظ نے۔ زبان تو دکھ نہ دیا کر، زبان تو تیر نہ چلایا کر، اپنی زبان نہ تو دل چیرن والے نشتر نہ چلایا کر۔ سیانے کہندے نے تیر تے تلوار دا پھٹ جڑا ہے ایک وقت آن تے پر جاندہ ہے، سپ جاندہ ہے، مٹ جاندہ ہے، پر زبان تو نکلیا تیر جتھے وجدہ ہے زخم کدی پردہ ایدہ نشان کدی جاندہ۔ اپنی زبانہ تو نشتر نہ چلایا کر، اپنی زبانہ تو تیر نہ چلایا کر، اپنی زبانہ نہ لوگاں دے دل نہ دکھایا کر، غیبتاں تے چغلیاں نہ کریا کر۔ اور لوگوں اپنی زبان تو بد کلامی، فحش گوئی، نفرت، قدورت، جھوٹ، گالی گلوچ، گند نہ بکیا کر۔ اپنی زبان نو اللہ دے ذکر تے لگا لے، رب دے قرآن تے لگا لے۔ زبان نو مسلمان بنا، زبان نو اپنی نگاہ نو مسلمان بنا۔ اور فرمایا جدے ہاتھ تو مسلمان محفوظ نے، جے تیرے ہاتھ دے اندر قلم ہے، توجہ ہے جے تیرے ہاتھ دے اندر قلم ہے، غلط تحریر نہ کریا کر، جھوٹے سین نہ کریا کر، غلط انگوٹھے نہ لایا کر۔ جے تیرے ہاتھ دے اندر طاقت ہے، ہتھیار ہے، لوکاں تے جبر تے ظلم نہ کریا کر۔ جے تیرے ہاتھ وچ داتری ہے، ماشاءاللہ ماشاءاللہ سارے ہی مسلمان بیٹھے ہو، جے تیرے ہاتھ دے اندر داتری ہے، داتر ہے، سونیا لوکاں دے پٹھے نہ وڈیا کر۔ لوکاں دے پٹھے 2 لاکھ دی 1.5 دی مجھ لے آ کے کلے تے بن لئی، ایک ڈنگ دے پٹھے چوری دے پائے، رب کہندا جا ظالمہ سارا دودھ ہی حرام کر لیا۔ مسلمان بن مسلمان۔ تبلیغی اصلاحی پروگرام میں انداز بیاں اگرچہ میرا شوق نہیں ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میرے نبی کی بات، اپنی سنانتے نہیں بیٹھا، شاید کہ تیرے دل میں اتر جائے نبی کی بات۔ فرمایا مسلمان ہے ہی ہوئے جدے ہاتھ تو کسی مسلمان نو دکھ تکلیف، ہاتھ نہ ظلم نہ کریا کر، زیادتیاں نہ کریا کر۔ جے تیرے ہاتھ وچ کئی ہے، لوکاں دے بننے نہ چھانگیا کر، لوکاں دے پانی نہ وڈیا کر، اپنے ہاتھ نہ ظلم نہ کری، پھڑیا جائے گا، کل قیامت نو مشکل ہو جائے گی، رات بعد دور نہ نکل جائے۔ مسلمان مسلمان دی جان دا رکھوالا، مسلمان دے مال دا رکھوالا۔ ایک مسلمان نے زمین خریدی، ایک مسلمان نے ویچی، جنہیں خریدی نا جا کے ہال واؤن لگ پیا، ہال واؤن دے آئینو محسوس ہویا نیچے کوئی چیز ہے، اتر کے کھدائی کی تھی، ہال چھڑ کے ٹگے چھڑ کے کھدائی کی تھی، تے تھلیوں سونے دا پریا مٹکا، آئے ہوئے یہ تے کدی ساڈا نکلدا نہ پھر گیا، ہن کسے دا سی شریکاں نو اگ تے تاں ہی لگنی سی نا، سونے دا مٹکا اٹھایا کندیاں جا دروازہ کھڑکایا، جدے کولوں زمین خریدی، وہ کہنا جی کیسے آئے؟ جناب تہاڈی امانت، کہنے لگا میری امانت؟ جی تہاڈی زمین چوں سونا نکلے، اپنی امانت سنبھالو۔ وہ کہنے لگا میرا نہیں، میں بھی ہل واؤندا رہا، مینوں تے کدی نہیں رڑکیا۔ وہ کہنے لگا جناب میں تہانوں پیسے دیتے نے صرف زمین دے، میں مالک ہاں صرف زمین دا، اپنی امانت سونا سنبھالو، جتے مرضی لگاؤ، سونا سونے دا بھریا مٹکا۔ نمازیاں تے ٹوٹیاں تے پئی کسے نمازی دی، پتہ ہے سارے نو پتہ ہے، کڑی نہیں۔ آج کل بتی بند ہو جائے، کوئی بڑھا نمازی بتی بال کے موبائل دی بنی تے رکھ دوے نا باتھ روماں تے، بتی آ جائے چکنا یاد نہ رہے تے پچھوں کو مسلمان آ جائے، بس پھر لبی چیز خدا دی اللہ دی سپرد، پھر بہاراں ہو گئیاں ماشاءاللہ سبحان اللہ آن دے ہو۔ حضرات سونے دا مٹکا، وہ کہن لگا ویر اپنا سونا سانب، وہ کہن لگا میں تینوں زمین دے دیتی، جو زمین دے اتے آ او بھی تیرا، تے جو زمین دے تھلے آ سونے تو لڑ دینے پائے کیڑی گلوں، وہ کہندا سونا تیرا
وہ کہنے لگا نہیں سونا تیرا. گھر والا کہندا میں کیویں رکھاں, کل قیامت نو جے رب نے پوچھ لیا تو سونے دا کی اے جی اصل گل تو سونا کیوں رکھیا. وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ, جیڑا کل قیامت نو اللہ دے سامنے کھلو تو ڈر گیا, اپنے آپ نو روکیا, اپنی خواہشاں پوریاں کرن تو روکیا, اپنے نفس دی پیروی تو اپنے آپ نو روکیا. فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ, او دا ٹھکانہ کیڑا ہے؟ جن نے جناب اللہ دے سامنے کھلون تو جڑا ڈر گیا, اے گل مسلمان بنائے گی, مسلمان بن جاؤ. اگلا کہنے لگا میں بھی تے رب دے سامنے کھلونا ہے, میں سونے دا کچھ نہیں لگدا, سونا سام. او کہنے لگا تیرا, او کہندا تیرا, تے جے اسی ہوندے ایک کہندا میر, بلکہ جنوں لبنا سی انہیں ہوا نہیں سی لگن دینی. سونا ساڈا کی حال ہے. حضرت شیخ القرآن دا ترجمہ آندے نے دنیا نہیں بن دی, دنیا تھک گئے ہو, پتہ لگ گیا مینوں بھی ہونا ہے بھی اتو اتو کر دے ہو. حضرات سنے آج دنیا نہیں بن دی بندے دی, اے بندہ اے جانی دنیا دا, اے گھر لوگ بنائی پھر دینے, اے اڈا اے فانی دنیا دا. اے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں, گل پگوں ہتھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں, تے لڑائی کی ایک آکے اے پدر دھرتی میری یا آٹوئے ٹبے تیرے نے, دوجا آکے دھرتی میری یا آٹوئے ٹبے تیرے نے. دھرتی نے کیا فقیر آوے اے دوویں ہی وچ ہنیرے نے, نہ میں ایدیاں نہ اودیاں اے دوویں ہی بندے میرے نے. سونیا جنی مرضی زمین بنا لے, جننے مرضی کلے مربع جمع کر لے, اس زمین نو تو کھا نہیں سکدا, پر یاد رکھی اس زمین نے ایک دن تینوں کھا جانا ہے. پراواں دے خلاف فیلاں چک کے کچہریاں دے طواف کرن والے پرا دا حق نہ کھائیں. آ ویکھ لے سونا, وہ کہندا تیرا, وہ کہندا تیرا. ایک تیسرا مسلمان آ گیا, کہنے لگا بھائیو کی مسئلہ ہے؟ انہوں نے گل دسی, وہ کہنے لگا میں مشورہ دینا مسئلہ حل ہو جائے گا. ایک نو کہنے لگا تیرے کول اولاد ہے؟ کہنے لگا جناب جوان بیٹا ہے. دوجا کہنے لگا میرے کول جوان بیٹی ہے. کہنے لگا پلیو انہاں بچیاں دا آپس سے نکاح کر دیو, اے سونا انہاں دا حق مہر رکھ دے. تو اللہ دا بن صحیح, اللہ تینوں تیرے حق تو زیادہ عطا کرے گا, تینوں تیرے حق تو زیادہ ملے گا. نصیبوں کا یصیبوں کا ولو کان تحت الجبل, تیرا نصیب تینوں مل کے رہے گا پاویں پہاڑ دے نیچے دبیا کیوں نہیں, تیرا نصیب مل کے رہے گا. اس واسطے مسلمانوں سر دی چوٹی تو لے کے پیر دی ایڑی تک اسلام دے رنگ وچ رنگ جانا, ظاہر بھی مسلمان ہوئے باطن بھی مسلمان ہوئے, کاروبار تجارت عبادت ریاضت خلوت جلوت معیشت معاشرت خوشی غمی سفر حضر وضع قطع ظاہر باطن, تیرے وجود دا ہر حصہ, تیرا کردار تیری گفتار تیرا قول تیرا فعل مسلمان بن جائے. یہ نام ہی مسلمان نہیں ہے. ایسے دی کوشش کرنی, ایسے دی فکر کرنی اور دعا بھی کرنی, اللہ موت آئے تے مسلمانی والی آئے, ولا تموتن الا وانتم مسلمون. اور آخر تے حضرت شیخ القرآن دی دعا, آخری دعا جناب خاتمہ انجدہ منگنا ہے. اساں اپنی آنکھاں نال دعا پوری ہوندی ویکھی, فرمایا کردے سن جدوں آخری آوے, جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ, اللہ خاتمہ چنگا کر دے وی, مرد دم کلمہ نصیب کر دے. جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ, میری لگی توڑ ساڈی لگی توڑ, نبھا اللہ سنگ پاک محمد میرا ہے, تے میں پڑھدا قرآن اللہ
آمین کہہ میں پڑھدا رہا قرآن اللہ تیرے ذکر چ رتب اللسان اللہ میری پڑھدے آئی نکلے ساڈی پڑھدے آئی نکلے جان اللہ ملے پاک نبی دا بیڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللهم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اللهم اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحيم اللهم اشفنا واشف مرضنا ومرضى المسلمين يا شافي الامراض یا شافی الامراض اشفی مرضنا ومرض المسلمین اندر ایک دوست دا ایکسیڈنٹ ہویا ہونی تے کچھ دیر قبل انہوں نے لاہور لے گئے نے اللہ اپنی رحمت نال ساڈے اس بھائی نو شفا عطا فرما اللہ اپنی رحمت دے نال حفاظت فرما یا اللہ اپنی رحمت نال کسی بھی بڑے نقصان تو محفوظ فرما اے اللہ جتنے بیمار نے شفا کامل عاجل عطا فرما اللہ مولانا عمران سیف صاحب یا اللہ مولانا رمضان صاحب اللہ تیرے دین دے جتنے خادم اللہ خدمتاں کرن والے یا اللہ خدمتاں قبول فرما یا اللہ جو بیمار نے شفا عطا فرما اللہ جو فوت شدگان نے اپنی جنت دے مہمان بنا یا اللہ ساڈے سارے تے راضی ہو جا اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما اللہ اولاداں والیاں نو مستقبل اولاداں دے مستقبل دے جو مسائل پریشانیاں اللہ کاروباراں دیاں رشتیاں دیاں جو بھی ماپیاں نو پریشانیاں نے اللہ پریشانیاں دور فرما یا اللہ اولاداں دی آخرت دی فکر دی توفیق عطا فرما آخرت سنوارن دی توفیق عطا فرما یا اللہ سانو بھی ساڈیاں اولاداں نو بھی اپنا تابع فرمان بنا اللہ اپنے حکماں دی بجا آوری واسطے تیار کر دے اے اللہ جو تیرے کو اپنی رحمت نال مانگ رہے ہیں عطا کر دے اللہ جتنے بیٹھے انہیں سارے دیاں نیک مراداں پوریاں فرما یا اللہ جنہیں دوستاں بھائیاں نے پروگرام دا اہتمام کیتے اللہ انہیں دیاں محنتاں محبتاں قبول و منظور فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على حبيب خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.